بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے، درود و سلام امام اعظم، خطیب اعظم، مرشد اعظم، رہبر اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ حضرات سامعین محترم، ربیع الاول دا مہینہ جس مہینے اندر رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت اور آپ دی وفات دوویں ہی اس مہینے دے اندر واقع ہویاں نے۔ یقیناً اہل ایمان نو، مومنین نو اس بات دی خوشی بھی ہے، اس بات دا شوق بھی ہے اور محبت بھی ہے کہ نبی پاک علیہ السلام دی اس مہینے اندر ولادت ہوئی ہے۔ اور دوسرے نمبر تے اس مہینے اندر یقیناً اس بات دا غم بھی ہے، دکھ بھی ہے کہ اس مہینے اندر رسول پاک علیہ السلام دی وفات بھی ہوئی ہے۔ تو آج انشاءاللہ العظیم میں تواڈے سامنے محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال چند گزارشات پیش کرانگا۔ جاگ کے بیدار ہو کے محبت دے نال، ذوق دے نال نبی پاک علیہ السلام دا نام آئے درود پڑھنا ہے اور اپنی محبت دا اظہار کرنا ہے۔ دعا کرو اللہ تعالی سانو ساریاں نو اونی دیر تک موت نہ آئے جنی دیر تک اسی نبی پاک علیہ السلام دا خواب دے اندر دیدار نہ کر لئیے۔ دعاواں سی کرنے ہاں اولاد مل جائے، دعا اسی کرنے ہاں ساڈا کاروبار چل جائے، اسی بھی دعا کرنے ہاں کہ سانو دنیا دے اندر عزت مل جائے، شہرت مل جائے، لیکن ایک دعا یہ بھی اج تو بعد اسی کرنی ہے کہ یا اللہ اسی نبی پاک دے دیدار دا بڑا شوق رکھنے ہاں، سانو نبی پاک نال بڑی محبت ہے، بڑا پیار ہے، اسی چاہنے ہاں سانو زندگی دے اندر ہی نبی پاک دا دیدار نصیب ہو جائے۔ یہ برحق ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ صحیح روایت بیان کردے نے نبی پاک علیہ السلام دی وفات تو بعد تقریباً ادو انہاں دی 18 سال عمر سی،
نبی پاک دی وفات تو بعد میری ایک رات بھی ایسی نہیں گزری جس رات میں حالت خواب اندر نبی پاک نال ملاقات نہ کیتی ہوئے۔ میری زندگی دی ایک رات بھی ایسی نہیں گزری کہ جدوں میں نبی پاک علیہ السلام دا خواب اندر دیدار نہ کیتا ہوئے۔ تینہ جگہ تے نبی پاک دی ملاقات برحق کے یقینی ہے اور یہ اندر شک نہیں۔ سب تو پہلی گل حالت خواب اندر مومن بندے نو اللہ پاک نبی پاک دا دیدار خواب دے اندر نصیب فرما دے نے، لیکن یہ واسطے کچھ کرنا پائے گا، کچھ محنت کرنی پائے گی۔ وہ محنت یہ ہے کہ سب تو زیادہ انسان نو نبی پاک دی سنت دے نال محبت ہوئی، نبی پاک دی سنت دے نال بہت زیادہ پیار ہوئے بندے نو۔ پھر دوسرے نمبر تے نبی پاک دے حلیے تو، آپ دی شکل مبارک تو، آپ دی سورہ مبارک تو بندہ واقف ہوئے۔ یہ کتھوں پتہ چلے گا؟ احادیث اندروں جدو اسی حدیث نو پڑھاں گے او دے اندر نبی پاک دے اوصاف، آپ دے شمائل، آپ دی عادات، آپ دے نقش اور آپ دی صورت دا ذکر ہے۔ جدو یہ اسی پڑھاں گے پھر سانو نبی پاک دا دیدار نصیب ہوئے گا۔ دوسری جگہ حوض کوثر تے نبی پاک علیہ السلام اپنے صحابہ دے نال کھڑے ہون گے، جدو اسی اوتھے جاواں گے سانو نبی پاک دا دیدار نصیب ہوئے گا۔ اور تیسری جگہ جنت اندر سانو نبی پاک علیہ السلام دا دیدار ملے گا، دیدار ہوئے گا۔ کیاں نو اللہ اتنے شان دین گے، نبی پاک دے قریب ہون گے، پڑوسی ہون گے، ہمسائے ہون گے، کئی دور ہون گے، لیکن سارے نو جنت دے اندر نبی پاک دا دیدار ملے گا۔ لیکن ہن اندازہ لاؤ کہ ربیع الاول دا مہینہ گزری ہے، تو تے میں سوچیے کہ اس مہینے اندر جیدی آئی تقریباً 16-17 تاریخ ہے، انہاں دنوں دے اندر اسی نبی پاک تے کنا درود پڑھے ہیں، کنا دل دے اندر شوق پیدا کیتا ہے، کنا ساڈے اندر جذبہ ہے کہ اسی نبی پاک دی ملاقات کرنی ہے تے زندگی اندر کرنی ہے۔ شاید اللہ قلیل ہوئے گا کہ جن نے یہ دل دے اندر سوچیا ہوئے کہ میں انشاءاللہ نبی پاک دی ملاقات کرنی ہے خواب اندر، تے میں اللہ کو دعا کرنا، دعا کردا ہے، منگدا ہے اللہ پاک کو، تے اللہ پاک اس بندے دی اتنی قدر کردے نے۔ کئی ایسے واقعات پے نے علماء دے، محدثین دے، صلحاء دے، جنہاں نے اللہ کو دعاواں کیتیاں، اللہ نے زندگی دے اندر نبی پاک دا دیدار نصیب فرماتا۔ دعا کرنے جمعے دی کڑیے قبولیت دا وقت ہے، اللہ اسی بھی تیرے گنہگار بندے، ساڈے دل اندر بھی نبی پاک دی محبت ہے، آپ دا بڑا شوق ہے، آپ دے نال ملاقات کرن دی بڑی چاہت ہے، اسی بھی گنہگار امتی، یا اللہ دعا کرنے سانو بھی زندگی دے اندر اپنے نبی دا دیدار نصیب فرما۔ آؤ اگے چلیے، نبی علیہ السلام دی محبت، آپ دا پیار یہ صرف ایمان دا حصہ نہیں، ایمان دا جز نہیں، بلکہ نبی علیہ السلام دی محبت اور آپ دا پیار عین ایمان ہے۔ نبی دا پیار عین ایمان ہے، نبی دی محبت عین ایمان ہے، حصہ نہیں بلکہ ایمان ہے۔ جیدے دل اندر نبی پاک دا پیار نہیں، نبی پاک دی محبت نہیں، نبی پاک نال عقیدت نہیں، آپ دی سنت دا احترام نہیں، آپ دی حدیث نال پیار نہیں، فرمایا ایسا بندہ جنت اندر بھی نہیں جا سکتا، ایسا بندہ نبی پاک دا دیدار بھی نہیں کر سکتا، ایسا بندہ قیامت نو نبی پاک دی شفاعت بھی نہیں پا سکتا۔ آؤ جے چاہندے ہو کہ نبی دے نال محبت کریے، پیار کریے، پھر اونج دا کرو جنج دا صدیق اکبر نے کیتا ہے، جنج دا پیار اس حضرت عمر فاروق نے کیتا ہے، حضرت عثمان غنی اور حضرت علی المرتضیٰ 1,44,000 صحابہ نے میرے پیغمبر دے نال محبت کیتی ہے، اور یہ کوئی اللہ دا قرآن بیان کر دے۔ آؤ توجہ کرو،
اللہ نے اپنے قرآن پاک اندر 5واں سپارہ سورہ نساء اور آیت نمبر 69 تے اعلان فرمایا ہے. اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. فرمایا جڑا بندہ نبی علیہ السلام دی سنت آپ دی پیروی اتباع کرے گا قیامت دا دن ہوئے گا. اولئک انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. قیامت دا دن ہوئے گا او بندہ نبیاں دے نال ہوئے گا, قیامت دا دن ہوئے گا صدیقین دے نال ہوئے گا, قیامت دا دن ہوئے گا تے شہداء دے نال ہوئے گا, صالحین دے نال ہوئے گا. تے اللہ فرماتے نے وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. کتنا اچھا ساتھ ہے, کتنا پیارا ساتھ ہے. جنہوں نبیاں دا ساتھ مل جائے, جنہوں شہیداں دا ساتھ مل جائے, جنہوں صدیقین دا ساتھ مل جائے, جنہوں صلحاء دا ساتھ مل جائے. آؤ جے چاہتے ہو ساڈی محبت نبی پاک نال ہوئے, ساڈا پیار نبی پاک نال ہوئے, پھر کی کرنا پائے گا. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ. پھر اس بندے نو نبی پاک دے اتباع کرنی ہوئے گی, نبی پاک دے نال محبت کرنی ہوئے گی, آپ دے نال عقیدت کرنی ہوئے گی. اے ویکھو نا ربیع الاول دا مہینہ گزرے, لوگ آکھیا لو جی فلانے جھنڈیاں لائیاں, فلانے محفل کروائی, فلانے بازار سجایا, فلانے نے مسجد اندر جھنڈیاں لائیاں تے تسی کچھ بھی نہیں کیتا, لہذا تہاڈی محبت ہے ہی نہیں, تہاڈا پیار ہے ہی نہیں, تہاڈی نبی پاک دے نال محبت پیار نہیں. کیوں؟ تسی جھنڈیاں نہیں لائیاں, تسی میلاد نہیں کروائے, تسی اپنے گلیاں بازاراں سجایا نہیں, اس واسطے تہاڈی محبت نہیں. اسی آنے اللہ دے بندیو, اسی محبت قرآن چو لبنے ہیں یا پیغمبر دے فرمان چو لبنے ہیں. ساڈی محبت کی ہے؟ اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. اسی محبتوں جدی کرنے ہیں جویں صدیق نے کیتی ہے. ساڈا پیار معیار او ہوئے جو ابو بکر دا معیار ہے, ساڈی محبت دا معیار او ہوئے جو حضرت عمر فاروق دے, جو 1,44,000 پیغمبر دے صحابہ دی محبت دا معیار ہے. اللہ دی قسم اٹھا کے کہنا, منبر تے کھڑا ہو کے کہنا, اگر زمین تے آج صحیح نبی پاک علیہ السلام دی محبت دا حق ادا پہ کر دینے صرف اہل الحدیث نے, کیونکہ اہل الحدیث نبی پاک دے نال محبت کنج دیئے. اور میں تھوڑے سامنے حدیث پڑھنا چاہنا. آقا فرماتے ہیں من احب سنتی من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. نبی پاک فرماتے نے جڑے بندے نے میری سنت دے نال پیار کیتا ہے گویا انہیں میں محمد نال پیار کیتا ہے, تے جن نے میں نبی دے نال پیار کیتا ہے جنت دے اندر میرے نال ہوئے گا, جنت دے اندر میرے ساتھ ہوئے گا. ایک وہ معیار ساڈی محبت ہے جو پیغمبر دی حدیث بیان کر دیئے, ایک وہ ساڈے پیار دا معیار ہے جو پیغمبر دی حدیث اندر آئے ہے. اسی گلیاں بازار سجا کے محبت دا اظہار نہیں کر دے, اسی جناب ڈھول ڈمکیاں تے محبت دا اظہار نہیں کر دے. ساڈی محبت ریڑیاں سجا کے موٹر سائیکلاں سجا کے نہیں ظاہر ہوندی, ساڈی محبت ڈھول دی تاپ تے ناچ کے ثابت نہیں ہوندی, ساڈی محبت کے کاٹ کے
نبی پاک دے برتھ ڈے منا کے ثابت نہیں ہوندے ساڈی محبت کیڑی ہے فرمایا من احب سنتی فقد احبانی جس بندے نے زمین تے میری محبت سنت نال پیار کیتا ہے گویا انہیں میں محمد نال پیار کیتا ہے صلی اللہ علیہ وسلم نبی پاک دی محبت دا معیار آپ دی سنت ہے نبی پاک دے پیار دا معیار آپ دی حدیث ہے جس بندے دا سنت یقین نہیں ایمان نہیں سنت عمل نہیں حدیث دے عمل نہیں او دی محبت فضول ہے او دی محبت قابل قبول نہیں رب دا قرآن بھی آمدے نبی دی حدیث بیان کر دیے حدیث پاک اندر کی آمدے آقا فرماندے نے من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا جس بندے نے میری سنت عمل کیتا ہے میری اتباع کیتی ہے فرمایا جنت اندر جائے گا تے جس بندے نے میری سنت نہیں چلیا میرے پیچھے نہیں چلیا میری اتباع نہیں کیتی فرمایا جہنم اندر جائے گا نبی پاک دی محبت دا معیار تولیے اندازہ کیجئے نبی پاک دے پیار دا اندازہ کیجئے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اللہ دی قسم اٹھا کے کہنا ساڈی محبت دا معیار اللہ دا قرآن یا نبی دی حدیث ہے اور میں بھی دعوے دے نال کہنا قرآن پاک اندر حدیث نبوی اندر جا صحابی دے کسے قول تو ایک اشارہ بھی مل جائے کہ نبی پاک علیہ السلام کی آمد پر صحابہ نے فلاں جگہ پہ اس طرح خوشی کی جیسے آج ہمارے ملک پاکستان اور بر صغیر پاک و ہند میں جیسے خوشی کی جاتی ہے ایک اشارہ مل جائے اللہ کی قسم ہے ہم تو نبی کی ایک ایک سنت پہ مرنے کے لیے تیار ہیں ہم انشاءاللہ العظیم اگر ایک اشارہ مل جائے ہم جشن عید میلاد النبی منانے کے لیے بھی تیار ہیں صرف ایک اشارہ مل جائے لیکن ملدا نہیں آئیے قرآن و حدیث پرکھیے چیک کر لیجئے ذخیرہ حدیث کے اوراق کو پلٹیے لیکن تمہیں پوری حدیث کے اندر کہیں پہ ایک صحابی کا قول بھی نہیں ملے گا کہ یہاں پہ لکھا ہو کہ نبی پاک علیہ السلام کی ولادت ہوئی اور فلاں نے جشن کیا فلاں نے خوشی منائی فلاں نے جھنڈیاں لگائیں فلاں نے بازار کو سجایا فلاں نے اپنے جناب جلوس نکالا ڈول لگایا اور پھر رقص کیا ناچے گانے گائے ہوں رب اکبر کی قسم ہے قرآن پاک میرے سامنے ہے 12 ربیع الاول کا دن تمہارے ملک پاکستان میں نبی پاک کی وفات کا دن بھی ہے نبی پاک کی پیدائش کا دن بھی ہے لیکن اس کو کس کی نظر کر دیا گیا ہے خرافات کی بدعات کی اور نبی پاک علیہ السلام نے جن کاموں سے منع کیا تھا ان کاموں کی نظر کر دیا ہے کیا ہو رہا ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا ساڈی محبت نبی پاک نال ساڈی محبت ابو بکر صدیق نال ساڈی محبت شہداء دے نال ساڈی محبت صالحین دے نال اللہ سی زمین تے بھی چاہنے سانو اچھے لوگاں دا ساتھ ملے اللہ سی زمین تے بھی چاہنے جنہ دے دل دے اندر حدیث دا احترام ہوئے جنہ دے دل دے اندر سنت دا احترام ہوئے اللہ سی زمین تے بھی انہاں لوگاں نو پسند کرنے اللہ سی قیامت
قیامت دے دن بھی انبیاء دا ساتھ چاہنے صلحاء دا ساتھ چاہنے صدیقین دا ساتھ چاہنے اللہ سی نیک لوگاں دا ساتھ چاہنے آؤ میرے پائے کیوں نے جشن عید میلاد النبی منایا؟ لو جی تسی نہیں منایا، اسی منایا۔ کیوں منایا ہے جی؟ ابو لہب نے منایا، ابو لہب نے منایا نبی پاک دا جشن۔ جس ویلے نبی پاک دی ولادت ہوئی ہے، ابو لہب دی لونڈی ابو لہب کو لائی آ کے کیا ابو لہب تین مبارک ہوئے تواڈے گھر بھتیجا پیدا ہوئے تے ابو لہب نے انج کر کے اس لونڈی نو آزاد کیتا ہے تے نبی دا جشن منایا ہے۔ اس واسطے اسی منانے ہاں جی تسی منا دے ابو لہب نے منایا تے میں آکھیا ابو لہب دین دے اندر حجت نہیں ہوتے غیر مسلم ہے۔ ابو لہب دے نال دین نہیں بندا، دین تے بنے گا قرآن نال یا پیغمبر دے فرمان نال۔ ابو لہب دا اشر کی ہویا ہے 37واں سپارہ سورہ لہب اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب، ابو لہب بھی ہلاک ہو گیا، ابو لہب دا مال بھی تباہ ہو گیا، ابو لہب دا گھر بار اللہ نے جہنم دے اندر سڑ دیتا ہے۔ ابو لہب دین اندر دلیل نہیں ہے۔ اے ابو لہب نے جدو لونڈی نو آزاد کیتے جہنم دے اندر ہن بھی ابو لہب نو سوموار والے دن اون دا عذاب ہلکا کر دیتا جاندے۔ جس انگلی دے نال انہیں اشارہ کیتا جا لونڈیے تینوں آزاد کیتا، اس انگلی نو بھی اگ نہیں چھوندی۔ جس منہ دے اندروں آکھے ہے وہ منہ نو بھی اگ نہیں ساڑ رہی، باقی سارا جسم سڑ گیا ہے۔ میں چلو اتنا تو من گیا ہے نا کہ باقی سارا سڑتا پہ نہیں کرے یہی آخیا جی کوئی جنتی اندر گیا چلے ہے ابو لہب دی انگلی نہیں سڑتی۔ اور دوجی کرامت ہے کہ ابو لہب نو جدو انگلی منہ دے اندر پاندا ہے جا ان دے اندروں پانی نکلدا ہے یا دودھ نکلدا ہے اور وہ پی کے تے اپنا سکون حاصل کردا ہے۔ میں کیا کمال ہو گیا، میں پہلی جہنم ہے جن دے اندر دودھ تے ٹھنڈا پانی لبدا ہے۔ ویسے جہنم دے اندر ایسا ہے تے نہیں۔ اللہ نے کی فرمایا ہے؟ اللہ فرماندے نے لا یذوقون فیہا بردا ولا شرابا، اوتے ٹھنڈا پانی نہیں دیتا جائے گا، اوتے پینو پانی صحیح نہیں ملے گا، الا حمیما وغساقا، کھولدا ہویا پانی، او پانی پیون گے تے پیشاب تھانی انتڑیاں باہر نکل آن گیاں۔ جہنم دے اندر دودھ نہیں مل سکدا، جہنم اندر ٹھنڈا پانی نہیں لب سکدا ہے۔ آئی حضرات ذی وقار اسی چاہنے ابو لہب دلیل دے اندر نہ پیش کیتا جائے، سانو نبی پاک دے صحابہ پیش کیتے جان، سانو ابو بکر صدیق پیش کیتا جائے۔ اللہ کی قسم ہے ہم ابو بکر صدیق کو نبی پاک کے بعد سچا مانتے ہیں، ابو بکر صدیق پہ ہمارا ایمان ہے اور ہمارے ایمان کا حصہ ہے، لیکن ابو بکر صدیق نے بھی منبر پہ کھڑے ہو کے ارشاد فرمایا لوگوں اگر میں سنت کے خلاف نبی پاک کی حدیث کے خلاف ایک قدم بھی اٹھاؤں تو تمہیں پورا حق ہے کہ مجھے ابو بکر صدیق کو روکو اور مجھے کہو کہ یہ تم نے نبی کی حدیث کے خلاف کی ہے۔ یہ تو ابو بکر صدیق ہے، اسی اسے واسطے آنے ہیں۔ اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ نبی پاک اتباع کیجئے، ایک نبی پاک نال محبت ہے، نبی پاک دی سنت عمل کیجئے، ایک نبی پاک دے نال محبت ہے، نبی پاک دے نال پیار کیجئے، نبی پاک دی سنت نو اپنے چہرے تے سجا کے کیجئے، نبی پاک دے نال محبت کرو، داڑھی نو رکھ کے کرو، نبی پاک دے نال پیار کرو، شلوار ٹکنے تو اچھی رکھ کے کرو، نبی پاک دے نال محبت کرو، فاتحہ خلف
امام پڑھ کے کرو, نبی پاک دے نال پیار کرو, آمین بالجہر کہہ کے کرو, نبی پاک دے نال محبت کرو, سینے تے ہاتھ بند تے کرو, نبی پاک دے نال محبت کرو, میرے محبوب دے نال محبت کرو جی میں اللہ نے محبت دا معیار نازل کیتے ہیں. اللہ کے فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, میرے رسول دے اتباع کیجئے, اے خود تواڈی محبت ہوئے گی میرے نبی نال, میرے نبی دے نقش قدم تے چلیے, اے خود تواڈی محبت ہوئے گی نبی پاک دے نال. آئیے میں سوال اٹھانا چاہنا تواڈے کولوں پوچھنا چاہنا ہے, ربیع الاول دا مہینہ ملک پاکستان اندر بھی گزری ہے, ربیع الاول دا مہینہ 12 ربیع الاول دا دن سعودی عرب اندر بھی گزری ہے, ایک 12 ربیع الاول دیگر تمام ممالک دے اندر گزری ہے, لیکن جو خرافات برو صغیر پاک و ہند دے اندر اس سن تے پائیاں جاندیاں نے کسے ملک اندر الا قلیل ہوئے گا, لیکن اونا دنہ دے اندر بھی اس دن نو جناب منایا جاندے کس طریقے, چنڈیاں لا کے, گلیاں سجا کے نہیں, بلکہ نبی پاک دی حدیث ہے, آقا فرماتے نے جس دن میں پیدا ہویا میں روزہ رکھنا, کی کرنا, نبی پاک دی حدیث ہے جس دن میں پیدا ہویا میں روزہ رکھنا. 12 تاریخ بقال اینا دے نبی پاک دی وفا پیدائش دا دینے, تو نبی پاک فرما رہے نے میں 12 والے دن روزہ رکھنا. ایتھے یقین جانو 12 والے دن مٹھائیاں تقسیم ہوندیاں نے, سب تو بڑی سنت دی خلاف ورزی تے ایتھے کم از کم چلو جلوس کڈیا, ریلی کڈی ہے, جھنڈیاں لائیاں نے, گلیاں سجائیاں نے, محفلاں کرائیاں نے, لیکن کم از کم عقیدت اندر, پیار اندر, محبت اندر 12 ربیع الاول روزہ بھی ہونا چاہیے. لیکن نہیں, ساڈا ملک یقین جانو خوشیاں بڑیاں چاہندا ہے, ایش بڑی چاہندا ہے, ناچ گانا ڈانس فحاشی اور جناب جو دنیا دا گند ہے ساڈا ملک چاہندا ہے سانو لبے, کسے بہانے لب جائے. لاؤ ایک دن ثابت کرو جس نے اہل حدیث نے کوئی جلوس نکالا ہو, کوئی جلسہ ایسا کیا ہو جو ملک پاکستان کی شان کے خلاف ہو, نبی کی سنت کے خلاف ہو, نبی کے صحابہ کے خلاف ہو, ایک دن پورے سال میں ثابت کیجئے. نہیں آتا, کیوں؟ کیونکہ اللہ نے ساری خود ہی مدد کر دیتی ہے, اللہ نے سانو مشکل دیتی کوئی نہیں, ساڈے کام رب آپ ہی منوائی جاندا ہے. اس واسطے اسی کوئی جلوس نہیں کر دے, اس واسطے اسی جناب ایسا ویسا کوئی کام نہیں کر دے, ساڈا ایمان کیے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. ساڈی محبت دا معیار یا رب دا قرآن ہے یا نبی پاک دا فرمان ہے. لائیے ایک حدیث پیش کیجئے جو اہل حدیث اس حدیث کے خلاف عمل کردہ ہوئے, جو اہل حدیث نظر دے اندر ہوئے پھر اہل حدیث سندے تے عمل نہ کردہ ہوئے. رب کعبہ دی قسم اہل حدیث ہو ہی نہیں سکتا جدے سامنے نبی پاک دی حدیث پیش کیتی جائے پھر وہ اگرچہ مگرچہ کرے وہ اہل حدیث نہیں ہو سکتا. اہل حدیثوں دونوں مبارک ہوئے, توانو فخر ہوئے اس بات تے کہ روح زمین تے اس پر فتن دور اندر جس دور دے بارے نبی پاک نے فرمایا تھا کہ بے قیامت ایک وقت ایسا آئے گا جب میری حدیث پہ عمل کرنا اتنا مشکل ہو جائے گا کہ جی میں ایک بندہ ہاتھ تے اگ دا انگارہ نہیں رکھ سکدا, ہاتھ تے اگ دا انگارہ کوئلہ باغدہ ہویا کوئلہ نہیں رکھ سکتا ہے, فوراً اپنے ہاتھ تو گرا دے گا, نہیں برداشت کر سکتا ہے. فرمایا ایک وقت انجد آئے گا میری حدیث سے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا, میری حدیث سے چلنا اتنا مشکل ہو جائے گا جی میں ہاتھ یا کوئلہ رکھنا مشکل ہے. لیکن آقا فرماتے نے مبارک ہوئے انہاں لوگانوں جڑے اس مشکل وقت دے اندر بھی میری حدیث سے عمل کرنگے, جڑے اس پر فتن دور
अंदर भी मेरी हदीस से चलणगे। ते आका फरमाते ने जदों उस वक्त दे अंदर जेड़ा बंदा हदीस नूं अपनाएगा, हदीस से अमल करेगा, फरमाया 50 सहाबा दे बराबर उन्हें सवाब मिलेगा। उस फिर फितन दौर दे अंदर जेड़ा बंदा मेरी हदीस से चलेगा, मोजम तबरानी दी हदीस है, फरमाया जेड़ा बंदा मेरी हदीस से अमल करेगा, फरमाया उस बंदे नूं 50 सहाबा दे अमल करन दे बराबर सवाब मिलेगा। ते एक सहाबी दा अमल कितना बड़ा है। आपने फरमाया एक पासे तुसी एक पहाड़ सोने दा खर्च करो ते एक पासे मेरा एक सहाबी एक मुट्ठी पर जौ अल्लाह दे राह च देवे, ओदे जौवां दा सवाब तुहाडे उस पहाड़ दे नालों ज़्यादा है। ते इधर की फरमाया उस पर फितन दौर अंदर जड़ा अमल करेगा, मेरी हदीस से चलेगा, फरमाया 50 सहाबा दे अमल दे बराबर सवाब मिलेगा। असी तो इंशाअल्लाह इस नजरिए नाल बैठे हाँ ते फखर दे नाल डरिया ना करो। ऐ हुण साडे कई भाबी ते अहले हदीस बड़े डरदे ने, को पुछे ते असी दस ही नहीं छेती किता मैं भाबी हाँ कि मैं की शै और नहीं किते खराफात नबी दी सुन्नत दे खिलाफ हुंदा पे निकल जा ते वो पुछन क्यों चले हैं ते फखर दे नाल आख्या कर मैं अहले हदीस हाँ, मैं नबी दी सुन्नत पे चलन वाला, मैनू ज़ेब ही नहीं देंदा, मैं बिदआत दे अंदर बैठा, मैं खराफात दे अंदर बैठा, मैं तो नबी दी हदीस से चलन वाला। मैं अपना नाम अहले हदीस इस वास्ते रखे है कि मैं नबी पाक दे के हदीस नू पढ़न वाला, समझन वाला, उहदे ते अमल करने वाला। लिहाजा इत्थे नबी दी हदीस है ही नहीं, नबी दी सुन्नत के खिलाफ है, मैं इत्थे बैठना नहीं। क्यों? मैं अहले हदीस हाँ। ते की आयत पढ़नी है? फरमाया व अल्लाह वर रसूल व उलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीका। अहले हदीस तुसीं भी चेक करो अपने मसलक दे अंदर, अपने आप दे अंदर, अपने कारोबार अंदर, अपने घर अंदर, अपनी जमीन ते अपने रकबे दे अंदर ते अपने मामलात अंदर, अपने सुबह शाम दे अंदर, अपने लैलो नहार दे अंदर इसे ए ते नहीं कि तुसीं भी नबी दी हदीस दे खिलाफ कर दे पै जे। हुण वाबियां असीं ते करना ही नहीं क्योंकि वाबियां अहले हदीस हाँ। कार असी सारा कुछ ही लैने तो बस असी अहले हदीस हाँ, बस ना लग्या होया असी बड़े पक्के हाँ तो असी भी आने जन्नत जाना है तो असी जाना है। तो मैं हुण एक गल करन लग्या तो जरा कायम रहा जे। वाबियां ते नबी पाक ने फरमाया शिरक दियां कई किस्मां ने, शिरक दियां कई किस्मां ने, उन्हां दे अंदर एक ये भी किस्म ने महबूब पैगंबर फरमाते ने मन अल्लाह का तमीमतन फकद अशरका। जिस बंदे ने तवीज़ लटकाए है, जिस बंदे ने तागा बने है, जिस बंदे ने कड़ा पाए है, जिस बंदे ने अपनी बाह अंदर, पैर अंदर, लक अंदर, गर्दन अंदर, सर दे अंदर किसी किस्म का तागा बने है, तवीज़ पाए है, तवीज़ लटकाए है, फरमाया मन अल्लाह का तमीमतन फकद अशरका। उस बंदे ने की कीता है? सारे बोलो ने की कीता है? शिरक कीता है। ते हुण जरा नजर मारो हाँ ते है कि कोई नहीं, हर दूजे दी बांह तुहानूं लभेगा इंशाअल्लाह। मैं ते आप वेखे ते मैं ना नहीं इंशाअल्लाह लेना, लेकिन जरा ख्याल करो हाँ उन्हें हदीस नहीं नबी पाक दी रफुल दैन ते रोला, फातिहा खल्फुल इमाम ते रोला, आमीन बिल जहर ते रोला, सीने ते हाथ बन्नम दा रोला, नबी दी हदीस है ठीक है इंशाअल्लाह असी अमल करने ते इत्थे भी ते हदीस है कि जिन्हें बाह दे अंदर, बाजू दे अंदर, लक अंदर, गाल अंदर, पैर अंदर किते जगह ते भी तवीज़ लटकाया, धागा बन्निया तो उन्हें शिरक कीता है। लभदा है कि नहीं सानू भला भाबियां च भी शिरक? उतो ने कुरान लिखिया हुंदा ते हो ते कोई गल नहीं यार। नबी पाक दे दौर अंदर कुरान कोई नहीं सी क्या? उदों कुरान नौज़ बिल्लाह मिन ज़ालिका अजे बाद च नाज़िल होया सी, नबी पाक दी वफात नहीं बल्कि पहले ही सी। लेकिन आका ने दसिया बाजू दे अंदर तवीज़ पान दी कुरान दी आयतां लिखते पान दी लोड़ कोई नहीं, उन्होंने कहा कि पढ़ो, उन ते अमल करो तो इंशाअल्लाह लोड़ ही नहीं पैंदी बन्नन दी तुहानूं।
اللہ سانو وابیاں نو بھی اہل حدیثاں نو بھی پکا اہل حدیث بناوے، اسی بھی اتو اتو ہی رہ گئے ہونا، اس واسطے سانو مار ہن زیادہ پیندی پئی ہے، اس واسطے ساڈا عروج ختم ہو رہے ہے، اسی پسی دے اندر جا رہے ہیں، سبب وجہ اے ہوئے کہ نبی پاک دی سنت نو آپ دی حدیث نو اسی بھی اومیں کما حق ہو جویں حق سی اومیں نہیں پھڑیا، بلکہ جتھے سانو سہولت لبے اسی ادھر وڑ جانے ہیں۔ کوئی گل نہیں، پھر کی ہے، ماڑا جو ہونا چاہیے۔ تے ایک اور میں مسئلہ چلو پوچھ لواں، ضمن آ گئی ہے گل، نبی پاک فرماتے نے جدو بندہ فوت ہو جاوے تے چاہیے فوت بھی گالے والے دے گھر دے اندر کھانا پڑاؤ، کھانا پہنچاؤ، کیونکہ انہوں نے غم ہوندا ہے، پریشانی ہوندی ہے تے کھانا نہیں بنا سکتے، پکا نہیں سکتے۔ ساڈے اہل حدیث کتنے نے جڑے آپ تیسرے دن کھانا پکاندے نے، مجلس کردے نے، مولوی بلاندے نے، دعوت کردے نے، خطبہ کرواندے نے۔ میرے بھائی تے تو کیا نے نہیں جی اسی تے بس دعا ہی کروائیے، ہوتے سی کچھ نہیں کروایا، وہ بھی تے دعا ہی کروا دے نے، وہ انہاں نال چھولے لے آندے نے تے اسی نال چاول لے آنے ہیں، فرق تے کوئی نہیں نا، تو جا کے کھا لینا، کوئی گل حرام تے نہیں نہ ہویا۔ اور میرے بھائی بدعت میں سنگ لگے ہوندے نے، کیا تے سنت دے خلاف ہے، جدو سنت دے خلاف عمل ہوندا پیا او دے درمیان تو سنگ نکلدا ہے نہیں، بلکہ وہ بھی سنت ہی پتہ چلے گا یہ بدعت ہے یہ سنت ہے۔ تو نبی فرماتے ہیں کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، فرمایا ہر بدعت گمراہی ہے، ہر بدعت گمراہی ہے، چاہے بدعت حسنہ ہے یا بدعت سیئہ ہے، کوئی بدعت حسنہ نہیں، کوئی بدعت سیئہ نہیں، سب بدعت نے قیامت دا دن ہوئے گا۔ نبی پاک علیہ السلام حوض کوثر تے کھڑے ہون گے، ایک گروہ جماعت آئے گی نبی پاک دے سامنے، وضو دے آزاد چمک دے ہون گے، بڑیاں سونیاں شکلاں صورتاں اینج آ رہے ہون گے، آگے دیوار ہو جائے گی، نبی علیہ السلام پوچھن گے اے جبریل اے کون لوگ نے؟ مینوں تے میری امت ہی لگدے نے، کیونکہ وضو دے آزاد چمکدے نے، بڑے سونے نے تے میری امت ہی ہو سکدے نے۔ تو جبرائیل علیہ السلام کی فرمان کے سونیا اے ہے تہاڈی امت دے نے، پر ہیگے او نے جنہاں نے تانوں چھڈ کے نا تے آپ آکھیا بھی اے بھی صحیح ہے تے اے بھی صحیح ہے، جنہاں دی تساں تخصیص کیتی، جنہاں نو تساں دین بنایا، دین چھوڑ کے آئے، وہ دے اندر نئی ایجادات، نئے اضافے اپنے ولوں گلاں کر کر کے بنا کے دین دا حصہ بنا کے پھر انہاں نے اندے تے عمل کیتا ہے۔ فرمایا سونے اج تواڈے ہتھوں تے اے بھی نہیں پی سکدے پھر حوض کوثر، تواڈے ہتھوں تے انہاں نوں نہیں لبنا، اج یہ تے بدعت ہی نے، انہاں نے تہاڈی سنت تے عمل ہی نہیں کیتا۔ آؤ میں سوا سے آنا، میرے بھائی اہل الحدیث الحمدللہ واحد جماعت ہے جدے اندر عملی کوتاہی ہو سکتی ہے، لیکن نبی دی سنت دے خلاف ساڈا مسلک نہیں ہو سکتا۔ ایک حدیث بھی پیش کیجئے جو اہل حدیث کے مسلک کے خلاف ہو اور اہل حدیث اس سے اوپر عمل نہ کرتا ہو۔ اہل حدیث کا الحمدللہ منہج اور ساڈا جڑا اصل طریقہ ہے ہی سنت رسول ہے، یہ اللہ دا قرآن ہے، اسی تے بار بار پڑھ دے پئے ہاں۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ آئیے قرآن وال، آئیے سنت رسول وال، آئیے صحابہ دے منہج دے وال، صحابہ دے طریقے دے وال۔ نبی پاک دی وفات ہوئی ہے، ابو بکر زندہ ہے، نبی پاک دی وفات ہوئی ہے، حضرت عمر زندہ نے، نبی پاک دی وفات ہوئی ہے، 1,44,000 صحابہ نبی پاک دے موجود نے، لیکن کسی ایک صحابی نے بھی نبی پاک علیہ السلام دی محبت اندر آ کے، آپ دے پیار اندر آ کے، آپ دی عقیدت
अकीदत अंदर आके आपदी चाहत दे अंदर आके इंज दा कम नहीं कीता जो अज साडियां कीता जांदा है। आओ जे सुन्नत दे नाल प्यार करदे हो, आओ जे नबी पाक दे नाल मुहब्बत करदे ने, एक एक सुन्नत नु अपनाओ नबी पाक दी, एक एक हदीस से अमल करो नबी पाक दी, जिथों फरमान मिल जाए उन्हें लबो दे ते अमल करना शुरू कर दे। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा मेरी सुन्नत दा एहतराम करदा है, मेरी सुन्नत दा हया करदा है, फिर अल्लाह पाक दे कोलों दुआ करदा है अल्लाह मैं जिंदगी दे अंदर नबी पाक नाल प्यार करना, नबी पाक नाल मुहब्बत करना, अल्लाह मैं नबी पाक दे दरूद पढ़ना, नबी पाक दे नाल बड़ा प्यार करना, अल्लाह मैं चाहना मैनू जिंदगी दे अंदर नबी पाक दा दीदार नसीब हो जाए। आइन मुमकिन है अल्लाह उस बंदे नो नबी पाक दा दीदार नसीब करनगे। आज तो इस जुमे तो बाद अकीदा ले जाओ, नजरिया ले जाओ, सोच ले जाओ, औलाद नू समझांदे हो पुत्र इंज पढ़िया कर, इंज तालीम हासिल कीता कर, ऐ काम नहीं ते ऐ कीता कर, ए भी आख्या कर पुत्र अपनी दुआवां अंदर, अपनी जिंदगी अंदर, अपनी जनाब कारोबार अंदर चलदियां फिरदियां ए भी दुआ कीता कर या अल्लाह मैनू नबी पाक दा दीदार नसीब फरमा। इंशाअल्लाह होएगा। कईयां ने कीता है, मैं शुरू के अंदर दसिया हजरत अनस बिन मालिक फरमांदे ने मेरी जिंदगी दी नबी पाक दी वफात तो बाद एक दिन भी ऐसा, एक रात मैं सोया हुआ तो फिर मैनू सौन तो बाद हालते ख्वाब अंदर नबी पाक दा दीदार ना होया होवे, मैनू नहीं पता मेरी कोई रात गुजरी होएगी। ये मोहब्बत है क्यों आंदे मैं सारा दिन चलदियां फिरदियां कारोबार करदियां नबी पाक दा मेरे ज़हन च ख्याल रहना, नबी पाक दा नक्शा आप दी सूरत ही मेरे ज़हन च रहिंदी सी ते मैं एवें सौ जांदा सा। फरमांदे ने मैनू नबी पाक दा दीदार रात नूं ख्वाब च हो जांदा सी। आओ असी भी सोचिए ते मुहब्बत नबी पाक दे नाल ऐ जनाब ना एक जिवें आदे ने गम ला लो अपने आप नूं, परेशानी ला लो और उन्ना देर तक तुहानूं आराम आए ना जिन्नी देर तक तुहानूं नबी पाक दी मुलाकात ना हो जाए, जिन्नी देर तक तुसीं नबी पाक दा दीदार ना कर लवो। एक तड़प ला लो अपने आप नूं, लालच ला लो, कसरत दे नाल दरूद पढ़िया करो। ते हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला दा प्यार चेक करावां किवें नबी पाक नाल मुहब्बत करदे सी। अल्लाह दी कसम है नबी पाक दे सहाबा नबी पाक नो अपनी अखां तो ओझल होना भी बर्दाश्त नहीं सी करदे। जान नबी पाक ओझल हुंदे फौरन परेशान हो जांदे, किले नबी पाक सानू दिसणगे, असीं नबी पाक दा किले दीदार करांगे। ते क्या उन्हां ने नबी पाक दी वफात तो बाद जश्न नहीं मनाया? नाउज़ बिल्ला, फिर उन्हां नू की आखोगे? हरियो ते मसरूफ ही बड़े सी, उदों ते दीन दा काम ही बड़ा ज्यादा करना सी। मैं हुण माशाअल्लाह आपां सारे मौलवी वेले ही हां, हुण तां दीन हर करी अपने आप सारे सुन्नत दे कार बंद ते सारे सुन्नत ही मारदे पे ने। हुण ते दीन दी औखा काम रह ही नहीं गया। मैं क्या ओ अल्लाह दे बंदिया, उदों दौरे जाहलीयत तो निकाल के नबी पाक ने लोगां दे सीनियां दे अंदर अल्लाह दी मुहब्बत दा, जन्नत दी मुहब्बत पैदा कीती है। आज साढ़े हाँ वो सारा कुछ खत्म हो रहा है जो नबी पाक ने पैदा किया, जो नबी पाक ने मियार कायम किया। साढ़े ओही दौरे जाहलीयत वापस फिर आ रही है तो मेहनत इत्थे भी करनी पैनी है। तो असी आने कि उदों काम ज्यादा सन, मेहनत ज्यादा करनी सी, टाइम नहीं मिलिया सी। ना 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 मेरे भाई, अगर असी इहो ही काम करते रहे, अगर इस तरीके नबी पाक दे जश्न मना के बस लोगों को कहिए कि साल तुहाडा हुण बन्ने ते नमल करो ना करो, नमाज़ां पढ़ो ना पढ़ो, रोजे रखो ना रखो, सदका करो ना करो, खैर खाई करो ना करो, हज उमरा करो ना करो, बस ए 12 रबीउल अव्वल दा दिन एक चंगा तुहाडा लगना चाहिए। चंगी मेहनत करनी है, गलियां सजा दिओ, बाजार सजा दिओ, दुकानां सजा दिओ, अपने घर सजा दिओ, मसाजिद सजा दिओ, मोटरसाइकिल सजा दिओ, ढोल ढमकियां दा इंतजाम कर लो, रक्स नाच गाने दा इंतजाम कर लो। बस एक ही 12 रबीउल अव्वल है ते फिर मेरे भाई एक वक्त आएगा नबी पाक दी सुन्नत और नबी पाक दी सुन्नत दी गैरत खत्म हो जाएगी। अल्लाह फरमांदे ने जदों तुहाडे दिलां चों ये उठ जाएगा मैं क़यामत कायम कर देंगा। आइए मैं और तू अल्लाह का कुरान पढ़िए, फिर ओदे ते अमल करिए। अबू बकर सिद्दीक दी मुहब्बत नबी पाक ने अज करके हिजरत दा इरादा फरमाया। आखिरी गल्लां है नबी पाक ने हिजरत दा इरादा फरमाया ते आका फरमाते ने अबू बकर गल सुनना, मैनू अल्लाह ने हुक्म दिता है कि मक्का छोड़ के मदीने चले जाओ, मदीने दे अंदर तशरीफ ले जाओ। हजरत अबू बकर सिद्दीक परेशान हो जाते ने ते नाले आंदे ने या रसूल अल्लाह
کیا میں تواڈے نال جاواں گا؟ کڈی محبت ہے، فوراً پوچھے، یہ نہیں آخیا کہ رہن دیو جا کی جا کے کرنا کی، فوراً آخیا یا رسول اللہ میں تواڈے نال جاواں گا۔ تے آقا فرماتے نے ہاں ابو بکر صدیق، اللہ نے مینوں آکھیا فرمایا کہ ابو بکر نوں نال لے کے جانا ہے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے جدوں نبی پاک نے جملہ فرمایا تے ابو بکر دیاں خوشی دے نال اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے، خوشی دے نال رو پے کہ میں نبی پاک دے نال جانا ہے، بڑا چاہ چڑھے۔ یعنی اندازہ لاؤ او صحابی نبی پاک نو کلیاں سفر بھی نہیں سی کرن دیندے، کلیاں کرے جان بھی نہیں سی دیندے۔ حضرت ام سلیم تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک اندر آندا ہے اے دوویں جی سن، میاں بیوی سن، تے نبی پاک جدوں مدینے چوں نکلدے نا تے دوویں جی آ کے نا تے نبی پاک نو مدینے چوں باہر الوداع کر کے آندے، پھر واپس آ جاندے۔ تے جدوں نبی پاک واپس آندے مدینے تو باہر رک دے، اے دوویں جی پھر پہنچ جاندے نبی پاک کو مدینے دے اندر لے کے آندے۔ تے ایک دن اللہ دا کرنا ہے جو ہویا، حضرت ام سلیم فرماندیاں نے کہ میرے ہاں بچے دی پیدائش ہونے والی سی، نبی پاک مدینے تو کسی کام تو کر کے آئے تے مدینے تو باہر رک گئے، اسی دوویں جی اسی ابو طلحہ تے میں دوویں پہنچ گئے اوتھے۔ تے جدوں اوتھے گئے نا تے نبی پاک نے فرمایا چلو بھی سامان باندھو چلیے، تے صحابہ اٹھ بیٹھے سامان پکڑ لیا تے مینوں درد ذہ شروع ہو گئی، یعنی بچے دی پیدائش دا وقت قریب آ گیا تے میں بڑی پریشان ہوئی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پتہ نہیں، صحابہ دا عقیدہ کی نبی پاک نو پتہ نہیں، جڑا اللہ نے دس دتا اوندا پتہ ہے، جڑا نہیں دسیا اوندا پتہ نہیں۔ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ نبی پاک نو اس بات دی خبر نہیں، تو لہذا ہن میں کی کراں؟ حضرت ابو طلحہ نو دسیا بھی ابو طلحہ مسئلہ بن گیا ہے۔ تے صحیح مسلم دی روایت حضرت ابو طلحہ نے جڑی دعا منگی ہے آندے نے یا اللہ نبی پاک تو جا رہے نے تے تینوں ہی پتہ ہے اسی جدوں نبی پاک مدینے چوں نکلدے نے یا مدینے دے اندر آندے نے اسی نبی پاک دے نال نے آ نبی پاک نو لے کے بھی جانے الوداع بھی کرنے آ۔ اللہ اج سانو بیٹا نہیں چاہیدا، سانو نبی پاک دا ساتھ چاہیدا، سانو پتر نہیں چاہیے۔ حضرت ام سلیم فرماندے نے ابو طلحہ نے دعا منگی، فوراً میری تکلیف رک گئی۔ اللہ دعا سندا ہے لیکن وہ پیچھے کو ہونا تو چاہیے۔ اب ساڈے نعرے تے ساڈے دعوی سانو لے کے بہ گئے نے، بس اندروں اسی ویلے ہاں، اندر ساڈے کھوکھلے پے ہاں۔ وہ جویں کیلا ہوندا نا وچوں کیلا کڈ لے چھلڑ مڑ بھی لمکائیے نا تھلے تے ایویں لگدا جویں کیلا ہے، تے جلے انہوں نیڑے تے ویکھے تے وچوں ویلا ہے، کیلا وچوں ویلا ہے، بھابی ہے، اہل حدیث ہے اہل سنت ہے، لیکن سنت تو کورے نے، سنت تو دور نے، حدیث تو دور نے، نہ پیغمبر دی نال محبت انج دی، نہ پیار انج دا کہ نبی پاک ایک ایک آدان قبول کر لگے۔ لے اج تو بعد نبی پاک دے نال محبت کنج دی کرنی ہے کہ اللہ کو دعا کرنی، یا اللہ اسی تیرے بندے ہیں گنہگار ہاں، بڑیاں خطاواں نے، بڑیاں غلطیاں نے، تے قیامت نوں اسی حساب ہی نہیں دے سکدے، ایتھے اسی حساب کر دینے اسی گندے ہاں، ایتھے اسی حساب کر دیتا یا اللہ اسی گندے ہیں تے قیامت نوں اپنی رحمت نال سانوں جنت دے دیں، کہو آمین۔ تے یا اللہ اسی دعا کرنے ہاں جدوں دنیا دے اندر ساڈے اس وقت دے اندر نبی پاک دا حالت خواب دے اندر ملنا آپ دی ملاقات برحق کے، تے یا اللہ اسی دعا کرنے ہاں قبولیت دا ٹائم اللہ سانوں بھی کوئی کڑی کوئی ویلا انج دا آئے کہ اسی بھی نبی پاک دا دیدار کریے۔ لیکن میرے پائیے دے واسطے میں دسیا سنت عمل کرنا پائے گا، ٹوٹ کے سنت عمل کرو، نبی پاک دے نال پیار کرو، درود و سلام کثرت دے نال پڑھیا کرو، تے شوق لا لو، ایک تڑپ دل دے اندر پیدا کر لو، انشاءاللہ عین ممکن ہے اللہ مینوں اور تینوں نبی پاک دا دیدار نصیب فرمان گے۔ اللہ کو دعا کرنے ہاں اللہ سانو سنت عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو بدعات کو محفوظ فرمائے، اور اللہ اسی جتنی دیر تک زندہ ہاں حالت ایمان تے رہیے، جب اسی دنیا تو جائیے اللہ اسی اسلام تے فوت ہوئیے، اور اللہ سانو جنت دے اندر نبی پاک دا ساتھ نصیب فرما۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔